پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ جدوجہد آزادی کرنے والے کشمیری عوام دے واسطے بھارتی جبر اور لگاتار قبضے وچ عید منانے دی کوئی بھی اہمیت نہیں ہے۔ کشمیری عوام وحشیانہ بھارتی فوجی قبضے وچ ایک اور عید اس حال وچ منا رہے ہیں جد انہاں دے پیارے بھارتی جیلاں اور بندی خانہ دے اندر ظلم و ستم سہ رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر دے اتے بھارت دا غیر قانونی قبضہ کشمیری عوام دی مشکلات اور مصیبتاں وچ مزید بادہ کردا ہے۔ کشمیری عوام گزرے 77 سالاں دے بھارتی بندوقاں دے سائے وچ عید منا رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ قتل و غارت گھری، پرتشدد کریک ڈاؤن اور گھراں دے اتے چھاپے ہر دیہڑے دا وتیرا ہے۔ تو ان حالات وچ کشمیری عوام عید کس طرح منا سکتے ہیں؟ قابض بھارتی حکام ہر وقت اور لگاتار کشمیری مسلمانوں دے اتے ظلم و ستم کر رہی ہے۔ خاص طور دے اتے تاریخی جامعہ مسجد سری نگر وچ اپنے عقیدے دے اتے عمل کرنے دے واسطے پابندی لائی ہوئی ہے۔ کشمیری مسلمانوں کو انہاں دے عبادات تے حق تے بھی محروم کر کے دا ہے۔ اور اس کے علاوہ مقبوضہ جموں کشمیر وچ مذہبی آزادیاں دے اتے بھارتی حکومت تے جاری حملہ دی ایک بہت بڑی مثال ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ عید الفطر دے موقع دے اتے بھی قابض فوجیاں دی بڑی تعداد دے وچکار کشمیریاں دا ساہ کٹیا جا رہا ہے، اور اس عید الفطر دے موقع دے اتے کشمیری عوام اپنی فتح تک جدوجہد جاری رکھنے دا پوری دنیا کو یہ پیغام دے رہے ہیں کہ اساں دے واسطے عید اس وقت ہو سی جد اساں دا وطن عزیز آزاد ہو سی۔ مظلوم حریت پسند کشمیری عوام دی حقیقی عید اس وقت ہو سی جد بھارتی غلامی دے توک انہاں دے گلاں تھے چھٹ سن۔ کشمیری عوام اپنی بہادرانہ جدوجہد تھی دنیا کو یہ پیغام دے رہے ہیں کہ بھارتی تسلط تے آزادی دے بغیر انہاں دی کوئی بھی عید نہیں ہے۔ کشمیری عوام اور پاکستانی اج ایک دوسرے دے نال عید الفطر منا کے یہ ثابت کر رہے ہیں کہ دنیا دی کوئی بھی طاقت انہاں کو ایک دوسرے دے کنی نہیں کر سکتی۔ پاکستان دی طرف تے حالیہ رات شوال دا چند نظر آنے دے اعلان دے فوراً بعد مقبوضہ جموں کشمیر دی مسجداں دے لاؤڈ اسپیکراں تھے پاکستان دے نال عید منانے دے اعلانات کیتے گئے ہیں۔ مملکت خدا داد پاکستان دے نال عید منانے دی اس روایت تے ظاہر ہوندا ہے کہ کشمیری اور پاکستانی ڈاڈے ثقافتی اور مذہبی رشتیاں دے وچ بندھے ہوئے ہیں۔